ہنجو اکھیاں تھی وگ گئے نے ہنجو اکھیاں تھی وگ گئے نے او کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے نے او کعبے پتھر تیرے اور ستیا تینوں کی پتا میں کی کہہ گیا اور کعبے دے پتھر جنہاں نال کعبہ تعمیر ہوندا ہے اور سید نے وہ حضور دے امتی نے وہ مدنی دا امتی جڑا حضور دے نظام دے وچ لگدا سی حضور دے نظام دی عمارت تیار ہو جاندی سی شاعر آکھدے ہائے او کعبہ اے ہوئی درد ویکھ ویکھ کے اکھیاں وچوں آنسو وگ گئے نے پتھر تیرے سن اج گرجے کفر دے نظام دے وچ لگ گئے صحیح گل کر رہے ہیں کہ غلط ہے اج سید نو پوچھو تو وہ بھی کافر دا ٹٹو ہے بھائی مان تینوں تو حسین نو لاجا لائی پھر تو حسین نو لیکا لائی پھر ایڈے باضمیر بندے ایڈے باضمیر بندے بس اللہ بولو کہہ دے ذرا اچھی آواز نال ہنجو اکھیاں تھی وگ گئے نے ہنجو اکھیاں تھی وگ گئے نے او کعبے پتھر تیرے اج گرجے چ لگ گئے او مینوں پتہ ہے مینوں اوپریاں جڑا پہلا وارا سننا ہے انہاں ویل نہیں دینی چلو سبحان اللہ دے کہہ لو اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد